تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم یا رب العالمین ساڑھے سردی نماز جمعہ بقبول و سلام دی حاضری اپنی پاک بارگاہ دے اندر قبول فرما آمین یا العالمین اس دی برکت دے نال سب حج بیت اللہ دی سعادت نصیب فرما آمین نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے روزہ مبارکہ دی بار بار حاضر نصیب فرما یا مالک مولا اسی طرح عقیدت دے نال سانو سب نوں مل کے اپنی اور اپنے پیارے حبیب دی در دی حاضری نصیب فرما نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے روزہ مبارکہ دے اسی طرح سانو مل کے درود و سلام دے نذرانے پیش کرنے دی توفیق نصیب فرما الہ العالمین ساڈے حال تے اپنا فضل و کرم فرما اپنا فضل و کرم ساڈے سب دے شامل فرما سب دیاں جولیاں اپنی رحمت دے نال بھرپور فرما اپنا محتاج رکھ غیر دی محتاجی تو محفوظ فرما جس کسی نے بھی دعا کے واسطے یا رب کہا کر دے پوری آرزو ہر بے کس و مجبور کی جب دم واپسی ہو یا اللہ لبے اللہ